دنیا دیاں عام مجلساں محفلاں نالوں ایس محفل اور مجلس دا ایک خاص فرق ہے۔ ایک مجلس محفل کسی سیاستدان دے ڈیرے تے او دے اندر کسی جماعت دا سربراہ، جماعت دا بڑا کوئی بڑا لیڈر آئے تو او دی حفاظت دے نقطہ نظر نال اس مجلس دے چار چفیرے پولیس دا پہرا ہوندا ہے۔ ایس مجلس دا فرق ہے وے او دے چار چفیرے پولیس دا پہرا ہے تے تواڈے چار چفیرے رب دے فرشتیاں دا گھیرا ہے۔ اونا مجلساں دا تے ایس مجلس دا اے خاص ایک فرق ہے۔ اور ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی ہے کہ ملائکہ روئے زمین دا چکر لگان دے رہن دے نے، تلاش کر دے نے کتھے اللہ دے قرآن دی سنت مصطفیٰ دی مجلس محفل ہوئے اور لوگ اللہ دے ذکر اندر مصروف مشغول ہون، ملائکہ تلاش کر دے پھر دے نے۔ اور جدوں مطلوبہ اونا دی محفل مل جائے تو نال دے ساتھیاں نو بلا کے آندے نے جو لب دے ساں او لب گیا ہے۔ اور جدوں یہ مجلس ختم ہوندی ہے نا، ملائکہ مالک دے حضور پہنچ دے نے تے رب العالمین سوال فرما رہے نے، حالاں ہر لکی چھپی ظاہر باطن ہر شے نو جانن والا کون ہے؟ ہولی ہولی بولیا جے ذرا، کون ہے؟ جانن والی ذات اللہ ذوالجلال دیئے۔ رب نو پتہ ہے کتھے گئے سن، اے بھی پتہ ہے کتھوں آئے نے، اے بھی پتہ ہے کہ جنہ دے کول گئے سن بہ کے آئے نے او چاندے کی نے، او آندے کی نے، اے بھی پتہ ہے۔ ہن اللہ فرشتیاں کولوں کیوں سوال کر دے نے؟ گل ہے سمجھن والی ہے۔ ملائکہ کولوں رب کیوں سوال کر دے نے؟ بھئی آئے ہو جتھوں آئے ہو او آندے کی نے، چاندے کی نے؟ تے ملائکہ عرض کر دے نے اللہ تو آڈے کولوں گناہاں دی معافیاں مانگ دے نے وے۔ اللہ تے اپنے گناہاں دی معافی تے معذرت واسطے آئے سن۔ اللہ ذوالجلال فرمان دے نے ہن اے جیڑی اصل گل ہے، کیوں اللہ فرشتیاں کولوں سوال کر دینے، کیوں ملائکہ کولوں پوچھ دینے پہ؟ اصل وجہ اے وے اللہ تیری عظمت دا گواہ فرشتیاں نو بنانا چاندے نے۔ تے تو آنو پتہ ہے نا گواہ جنہ مضبوط ہوئے کیس اونا مضبوط ہوندا ہے، تے جے گواہی کمزور ہوئے دوجی تاریخ تے ہی گواہ بہ جائے تے کیس تے پلے کچھ نہیں رہ جاندا۔ گواہ جنہ مضبوط ہوئے کیس اونا پکا ہویا کردا، تے کائنات دا رب انسان تیری عظمت دا اعلان کران واسطے گواہی فرشتیاں دی پانڈے نے۔ اے میرے ملائکہ پھر تسی گواہ ہو جاؤ، اگر میرے کولوں اپنے گناہاں دی معافیاں مانگ دینے تے میں انہاں ساریاں نو ہی معاف فرما دیتا ہے۔ نیت صاف ہوئے، نیت خالص ہوئے، رضا اللہ دی شامل حال ہوئے، ذہن ہوئے کہ میں اللہ دی رضا واسطے جا رہا ہوں۔ اللہ ذوالجلال فرمان دے نے ملائکہ
گواہ ہو جاؤ میں نہ سارے ہی معاف کر دیتا مالک کئی بندے تے اپنے کمیں ہی آئے سن وہ باقاعدہ کوئی اے سوچ تے پروگرام تے ذہن لے کے تے آئے ہی نہیں بس اپنے ہی کسے کم آئے سن گل چنگی لگی تے مجلس بہ گیا فرمایا تانوں پتہ نہیں اے مجلس اینی پاکیزہ ہے پاویں اپنے ہی کسے کم آ کے بہ گیا میں انہوں بھی معاف فرما دیتا ہے ایڈی پاکیزہ مجلس ہے اور ایو مجلس ہے جدے بارے آندے نے جس مجلس وچ کوئی عالم فاضل جس مجلس وچ کوئی عالم فاضل تے واز کلام سناوے صفاں بنا کر سنن فرشتے تے مجلس بخشی جاوے جے او پاکیزہ مجلس جدے اندر اسی آ کے بیٹھے ہیں اے دعا فرما لو اللہ سانو ساریانو اخلاص نصیب فرما دے اپنی تے اپنے حبیب دی محبت نصیب فرما دے تے رب العالمین ساڑے اس مل بیٹھنو ساڑے ساریاں دی نجات دا ذریعہ تے سبب بنا دے